تعریفات تمجیدات تمیلات، تعریفاں کی بڑیائیاں بڑھائیاں یکتائیاں تنہائیاں شہنشائیاں اور بادشاہیاں صرف ایک اللہ رب العزت کی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اس تو بعد انگت لا تعداد بحد و حساب درود و سلام امامنا فی الآخرہ و امامنا فی الدنیا، امام اعظم قائد اعظم امام کل ختم رسول جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم کی ذات کرامی واسطے ہوں۔ سب تو پہلے اللہ خالق مالک الدعائے لذت آنا مل بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرما کے ساڈے لئی ذریعہ نجات بنا۔ آج رمضان المبارک دا آخری جمعہ ہے اور آخری ہی روزہ ہے۔ اللہ کو دعا کرو اس رمضان اندر ساڑے رکھے روزے کیتے قیام عبادات تلاوتاں صدقہ و خیرات اپنی بارگاہ اندر قبول و منظور فرما۔ دوستو بزرگ و ساتھیو، رمضان المبارک دا مہینہ جا رہے یعنی جدو رمضان دا مہینہ ختم ہو جائے گا تے جڑیاں خصوصیات اللہ پاک نے رمضان اندر اتاریاں ہیں وہ بھی ختم ہو جائیں گی۔ جس طرح رمضان المبارک دے اندر اللہ کی رحمتاں تے برکتاں نازل ہوندیاں نے وہ بھی ختم ہو جائیں گی، اگلی روٹین تے آ جائیں گی۔ اور جس طرح رمضان المبارک دے مہینے دے اندر شیطان نو جکڑیا جاندا ہے، قیدی کیتا جاندا ہے، رمضان دے مہینے دے اندر جدو گزر جائے گا شیطان دوبارہ آزاد ہو جائے گا۔ تو سارے سامنے قرآن مجید دی ایک آیت مبارکہ پڑھی، اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، اے اپنے آپ نو مومن کہنے والو، اے ایمان دا دعویٰ کرنے والو، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، اسلام دے اندر پورے داخل ہو جاؤ، یعنی کہ زندگی دا ایک لمحہ اسلام دے مطابق بنا لو۔ صبح تو لے کے شام تک، شام تو لے کے صبح تک ہر لمحہ ہر پل اسلام دے مطابق بنا لو۔ اپنا کاروبار، اپنا مکان، اپنا گھر دا نظام، اپنے اولاد، اپنا جسم، اپنا لباس، اپنا چہرہ، اپنی شکل و صورت، اپنی ساتھ ایک چیز اسلام دے مطابق بنا لو۔ اپنی خوشیاں، اپنی غمیاں، اپنی شادیاں، اپنے دکھ، اپنی فوتگیاں اسلام دے مطابق بنا لو۔ اپنی زندگی دا ایک سانس اسلام دے مطابق بنا لو۔ وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّيْطَانِ، تے شیطان دے قدماں دی پیروی نہیں کرنی، شیطان دیاں گلاں چ نہیں آنا، شیطان دے آگے لگ کے نئیاں رسم و رواج دے پیچھے نہیں لگ جانا، شیطان دے آگے لگ کے دین تو دوری اختیار نہیں کرنی، شیطان دے آگے لگ کے اللہ اور اس دے نبی دے حکم نو نہیں چھوڑ دینا، شیطان دے آگے لگ کے بدعات دے اندر نہیں پہ جانا، شیطان دے آگے لگ کے دین چھڑ کے اپنی مرضی نہیں کرنی، شیطان دے آگے لگ کے اپنی شادیاں تے اپنی غمیاں تے نویاں بدعات تے رسم و رواج نہیں اپنانے۔ کیوں؟ شیطان دے آگے کیوں نہیں لگنا؟ انہو لکم عدو مبین، ہے تہاڈا واضح کھلا دشمن۔ دشمن بھی دو طرح دے ہوندے نے، ایک ہوندا ہے منافق تے ایک ہوندا ہے کھلا۔ جڑا منافق ہوندا ہے نا اوندا تے پتہ ہی نہیں لگدا اتو ہو رہے تے وچوں ہو رہے، اوندا تے پتہ ہی نہیں لگدا۔ جڑا دوسرا دشمن ہے نا، جہو جہا شیطان ہے، کھلا واضح دشمن، بندے نو پتہ ہے میرا دشمن، اندے کو بچ کے رہنا ہے، اینیاں گلاں نہیں مننی کیونکہ دشمن ہے، کیونکہ دشمن واسطے بھلائی نہیں کر سکتا، دشمن اپنے دشمن واسطے کوئی چنگی چیز نہیں سوچ سکتا۔ دشمن ہمیشہ ہی چاہتا ہے میرا دشمن ہر وقت جتھے جاوے ذلیل ہوئے، جتھے جاوے نو تکلیفاں تے مصیبتاں، دشمن یہ چاہتا ہے۔ تے جڑا شیطان انسان دا دشمن ہے تے بڑا واضح دشمن، اور ایک دی دشمنی ساڈے نال اج دی نہیں ہے، بلکہ ساڈا دشمن ادو دا دشمن ہے جدو اللہ پاک نے حضرت انسان نو تخلیق فرمایا۔ اے قرآن سننا، توجہ کرنا، لا الہ الا اللہ دا اقرار کرنے والے محبت پیار دے نال خالق کائنات قرآن میں پاک پیغمبر امام الانبیاء ولی
بدر الدجى شمس الزهى خير الورى جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے نازل ہونے والا اللہ دا پاک کے پاکیزہ تے مقدس کلام اعلان فرما رہا اللہ فرما دے وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا وَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا اللہ پاک نے اس طرح فرشتیاں دی جماعت دے کے اپنے ایک صلاح تے مشورہ بیان کیتا انہاں نوں اپنی بات دسی اللہ کہندے نے میں زمین دے اندر اپنا خلیفہ بنان لگا میں زمین دے اندر انساناں نوں پیدا کرن لگا میں زمین تے حضرت انسان نوں بھیجن لگا تے فرشتے کہن لگے اللہ انساناں نوں پیدا نہ کری اللہ انساناں نوں نہ بنائی اے دنیا تے چلے جان گے اے زمین تے چلے جان گے پھر تیرے حکم نہیں منن گے اے زمین تے جا کے قتل و غارت کرن گے اے زمین تے جا کے فساد پیدا کرن گے اے زمین تے جا کے تیرے حکماں دی پیروی نہیں کرن گے اللہ جے کل عبادت دی ہے نا اسی تیری عبادت واسطے کافی اللہ جے کل نماز پڑھن دی ہے نا اسی تیری نماز پڑھن واسطے کافی اللہ جے کل عبادت دی ہے تے سجدیاں دی ہے اسی تیرے واسطے سجدہ کرن واسطے کافی اللہ جے کل ذکر و اذکار دی ہے اللہ اسی تیرا ذکر اذکار کرن واسطے کافی اللہ انہاں انساناں نوں پیدا نہ کری اللہ کہندے نے قال انی اعلم ما لا تعلمون اے میرے فرشتوں جڑی گل مینوں پتہ ہے تانوں نہیں جے پتہ جڑی گل دا علم مینوں ہے اوندا علم تانوں نہیں ہے اللہ پاک نے حضرت آدم علیہ السلام کو بنا لیا حضرت آدم علیہ السلام کو تخلیق کر لیا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ اللہ پاک نے حضرت آدم نو بنا کے فرشتیاں نو حکم دیتا ہے فرشتیوں آدم نو سجدہ کرو فرشتیاں نے سارے نے سجدہ کیتا الا ابلیس مگر شیطان نے سجدہ نہیں کیتا اللہ جی آدم علیہ السلام نو سجدہ فرشتیاں کو کروان دی ضرورت تے وجہ کیے انہاں نو سجدہ کروان دی پیچھے لوجک کیے اللہ کہندے نے میں دسنا چاہنا نوریاں دے نالوں بشر افضل ہویا کردے نے فرشتیاں دے نالوں انسان زیادہ مقدس نے اللہ اکبر اللہ کیونکہ انہاں انساناں دے اندر میرا ایک محبوب نبی آئے گا جس دا نام ہوئے گا محمد صلی اللہ علیہ وسلم ایدا نہ ہوئے انسان فرشتیاں نو افضل سمجھن انسان اپنے آپ کو فرشتیاں نو افضل سمجھ کے اس نبی نو بشریت دے اندروں خارج کر کے نوری نہ کہنے لگ جان اللہ کہتے ہیں میں دسنا چاہنا فرشتیاں تو افضل انسان اشرف المخلوقات انسان اے فرشتیاں نے سجدہ پہ کر دیتا ہے اللہ ابلیس مگر شیطان نے سجدہ نہ کیتا انہیں رب دے حکم دی تابعداری نہ کیتی انہیں رب دا حکم نہ منیا اللہ نے سوال کیتا اے شیطان تینوں کیڑی چیز نے سجدہ کرن تو منع کیتا ہے تو سجدہ کیوں نہیں کیتا جدوں اسی حکم دے دیتا پھر تو سجدہ کیوں نہیں کیتا اے شیطان کہنے لگا خلقتنی من تین خلقتنی من ناری وخلقتہ من تین اللہ میں تے آگ تو بڑھیا ہے تے مٹی تو بڑھیا میں تے تو افضل آگ بالی جائے تے اتے نو جان دیئے مٹی پھینکی جائے تے تھلے نو آن دیئے تے میں افضل شیطان ہوئے نہیں پتا آگ بال دیئے اتے مٹی پا دیتی جائے آگ بول جایا کر دیئے اللہ اکبر اللہ پاک نے کہا شیطان اے تو کیڑیاں سوچا لے کے بیٹھ گیا ابلیس کیڑیاں سوچا لے کے بیٹھ گیا تینوں اسی حکم دیتا بھی آدم نو سجدہ کر دے تیرا حق بنتا سی کوئی گل نہ سوچدا تیرا حق بنتا سی کسی وال توجہ نہ کردا بلکہ سجدہ کر دیندا جدوں اللہ دا حکم آ جائے پھر آکر نہیں ویکھی دی جدوں اللہ دا حکم آ جائے پھر میں نہیں ویکھی دی جدوں رب دا حکم آ جائے پھر اپنی برادری نہیں ویکھی دی جدوں رب دا حکم آ جائے پھر اپنے رسم رواج نہیں دیکھی دے جدوں رب دا حکم آ جائے پھر اپنی برادریاں نہیں دیکھی دیاں جدوں رب دا حکم آ جائے پھر اپنے یار تے سجن تے بیلی نہیں دیکھی دے جدوں رب دا حکم آ جائے پھر اپنا مولوی نہیں دیکھی دا جدوں رب دا حکم آ جائے پھر اپنا پیر نہیں دیکھی دا جدوں رب دا حکم آ جائے پھر اپنا ولی نہیں دیکھی دا جدوں رب دا حکم آ جائے پھر لوکاں دیاں گلاں تے باتاں نہیں دیکھی دیاں جدوں رب دا حکم آ جائے جدوں قرآن آ جائے محمد دا فرمان آ جائے پھر رب دا قرآن تے محمد دا فرمان ایک سائڈ تے باقی ساری دنیا دیاں گلاں تے باتاں ایک سائڈ تے ہے جدوں رب دا حکم آ جائے کسی دی چل سکتی نہیں ہے
اے شیطان جدو سی تینوں کہہ دیتا پھر حضرت آدم نو سجدہ کرن دا تے تیرا حق بندا سی سجدہ کردا، تو سجدہ کیوں نہیں کیتا؟ تو تکبر کر لیا، تو غرور تے اناد دے اندر آ گیا، لہذا ہن تیری سزا اے ہے ساڈے دربار دے اندروں نکل جا۔ تے شیطان رب دے نال آ کر تے ویڑ گیا، کہن لگا اللہ جی تسی مینوں کہا بھی آدم نو سجدہ کرو، اللہ تو علاوہ تے کسے نو سجدہ نہیں کیتا جا سکدا، نعوذ باللہ تسی مینوں گمراہ کرن دی کوشش کیتی ہے۔ اللہ اکبر، اللہ مینوں تہاڈی عزت دی قسم ہے، اللہ جی مینوں تہاڈی عزت دی قسم ہے، تسی جڑا انسان تے بشر پیدا کیتا ہے نا اینو در در تے سجدے کرواواں گا، اللہ جی نو تہاڈا در ساتھ چھڑ کے کدی سورج دی پوجا کرواواں گا، اللہ جی نو تہاڈا در چھڑ کے کدی چاند دے اگے سجدے کرواواں گا، اللہ جی نو تہاڈا در چھڑ کے کدی تاریاں دی عبادت کرواواں گا، اللہ جی نو تہاڈا در چھڑ کے کدی پتھراں دی پوجا کرواواں گا، اللہ جی نو کدی تہاڈا در چھڑ کے لوگاں دے کے مٹھے ٹکاواں گا، اللہ جی تہاڈی عزت دی قسم ہے اے انساناں نو تہاڈا در چھڑا کے در در تے لگا دیواں گا۔ شیطان نے رب دی عزت دی قسم کھا کے کہا اللہ انہاں نو در در تے منگتے بنا دواں گا۔ اللہ نے کہا شیطان جا تیرے کو جو نہیں کر لا، لیکن جڑے میرے بندے ہون گے تیرے آنکھیں نہیں لگن گے۔ اللہ والے بندے شیطان دیاں گلاں چ نہیں آندے، اللہ والے بندے شیطان دیاں چالاں چ نہیں آندے۔ تے کہن لگا اللہ جی میں اپنی پوری ٹل لا دیواں گا، میں پوری ٹل لا دیواں گا، بس میری ایک التجا تے دعا ہے مینوں قیامت تک مہلت دے دی جائے۔ اللہ نے کہا اچھا مہلت چاہیے، جا تینوں مہلت ہے، تیرے کو جو نہیں کر لے، جس طرح کرنا ہی کر لے، جو طریقے لگانے لگا لے، جڑیاں چالاں چلیے چل لے، جڑے ہٹ کنڈے لگانے لگا لے، لیکن یاد رکھی میرے بندے تیریاں گلاں چ نہیں آن گے۔ اگر کوئی غلطی دے نال غلطی کر بھی بیٹھے گا، اگر کوئی گناہ کر بھی بیٹھے گا، آخری وقت ہوئے گا اے 50 سال گناہ کرتا رہے گا، اے 70 سال ساڑھے تو دور رہے گا، اے پوری زندگی ساڑھے تو دوری اختیار کرے گا، آخری وقت ہوئے گا ساڑھے در تے آ کے ایک قطرہ سودہ بہائے گا، اسی دی زندگی دے سارے گناہاں نوں معاف فرما دے گا۔ اے شیطان کر لے جڑیاں تو دشمنیاں کردیاں نے۔ اللہ اکبر، اللہ پاک نے حضرت آدم علیہ السلام نو جنت اندر بھیج دیتا ہے، حضرت اما حوا نو جنت اندر بھیج دیتا ہے، جنت اندر ہونا، جنت دی نعمتاں دیکھو نا، انہیں تو فائدہ اٹھاؤ نا، جو کھانا ہے کھاؤ نا، جڑا پھل کھانا ہے کھاؤ نا، جڑے درخت تو جب کھانا ہے کھاؤ نا، لیکن یاد رکھنا اس درخت دے قریب نہیں جانا، اس درخت دا پھل نہیں کھانا۔ اللہ اکبر، اللہ اے شیطان جڑا ہے اے انسان دا دشمن ہے، انہو لکم عدو مبین، شیطان انسان دا دشمن ہے۔ اے آ گیا تے کہن لگا آدم تے ماں نو کہن لگا تانوں پتہ ہے رب نے کیوں منع کیتا ہے بھی درخت دا پھل کیوں نہیں کھانا؟ اندے پیچھے وجہ ہے اگر تسی یہ پھل کھا لو گے یا تے تسی پکے پکے جنت رہن لگ جاؤ گے یا تسی فرشتیاں اندر شامل ہو جاؤ گے۔ شیطان دا طریقہ یہ ہے کہ شیطان انسان نو سبق دکھاندا ہے، شیطان انسان نو دکھاندا ہے بھی گناہ دے اندر بڑی لذت ہے، گناہ اندر بڑا مزہ ہے۔ انہیں کہا یا تے تسی جنت اندر پکے پکے رہن لگ جاؤ گے یا تسی فرشتیاں دے اندر شامل ہو جاؤ گے۔ انہیں اسلام کے حضرت آدم تے اما حوا نو دانا کھوا دیتا ہے، اے پھل کھوا دیتا ہے، حضرت آدم تے اما حوا نو انہاں دا جسم تو جنتی لباس اتر گیا، اللہ پاک نے دنیا تے بھیج دیتا ہے۔ ہن حضرت آدم تے اما حوا اے دنیا تے پھردے پے نے تے کھجواں سجاری نے، اللہ جی ساڈے کو غلطی پئی ہو گئی، اللہ جی اسی گناہ کر بیٹھے ہیں، اللہ جی سانو پتہ ہی نہ لگا، اللہ جی ساڈے کو غلطی ہو گئی۔ اللہ فرماندے نے اے آدم تانوں منع نہیں سی کیتا، تانوں دسیا نہیں سی ان شیطان لکم عدو مبین، اے شیطان تہاڈا دشمن جے، شیطان دی گلاں چ نہیں آنا، شیطان دے آکھے نہیں لگنا، اے شیطان تہاڈا دشمن ہے۔ تے حضرت آدم کہندے نے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ اے ساڈے سونے ربا اسی اپنی جان تے ظلم کر بیٹھے ہیں، اللہ جی اسی اپنی جان تے ظلم کر بیٹھے ہیں، اللہ جی اگر تسی رحم نہ کیتا، اللہ جی اگر تسی سانو معاف نہ کیتا اسی خسارہ پان والے جو ہو جاواں گے۔ یار بندے تو بھی رب دے در تے آ جایا کرنا، اللہ دے سامنے آ جایا کرنا، اللہ اگر
तू माफ न कीता अल्लाह साडे को ते दर भी कोई नहीं, अल्लाह जे तू माफ न कीता सानू ते होर किसे दरवाजे दा पता भी कोई नहीं, अल्लाह जी अगर तुसी माफ न कीता सानू ते कोई होर रास्ता भी नहीं आंदा, अल्लाह जी अगर तुहाडे तक तू माफिया ना मिली आन अल्लाह जी सानू ते होर किसे जगह दा पता भी कोई नहीं। अल्लाह अकबर अल्लाह को आके ना मंग लिया करना। अल्लाह ते कहंदे ने अल्लाह ते तहज्जुद दा वक्त होंदा है, ये रमजान दा महीना खत्म हो रहा है, अल्लाह अकबर अल्लाह जा आखिरी दिन है मेरे भाई, वक्त है आखिरी दिन है, जिंदगी दा पता कोई नहीं, अगले साल रमजान नसीब होए ना होए, रमजान ते हर साल ही आएगा, लेकिन तेरे मेरे सांसा दा पता कोई नहीं, तेरी मेरी जिंदगी दा पता कोई नहीं, ये सांस वफा करन या ना करन मेरे भाई आ जाए ना रब दे दर ते, अल्लाह ते पहले आसमान ते आके आवाज़ां लगांदे ने, ओ बंदिया आ जा गुनाह करदा रहा है, ओ बंदिया पूरी जिंदगी गलतियां करदा रहा है, अज वक्त है साडे दर ते आ जाना, आके आंसू बहा लेना, चल जे तेनू आंसू नहीं भी आते रोन वाली शक्ल ही बना लेना, तू साडे दर ते आके रोन वाली शक्ल बना के साडे को अपने गुनाहां दी माफी मंगेगा ना, असी तेरे गुनाह माफ नहीं करांगे बल्कि नेकी अंदर तब्दील कर देवांगे। अल्लाह ते कहंदे ने आजा मंग ले जो कुछ चाहना है, मैं तेरा रब हां तू क्यों शर्माना है, क्यों बुवे गैरां दे तो जाना है, पर ला इलाहा इल्लल्लाह ते मैनू मिलन विच लगदा कराया नहीं, मैं कोई दूर महल बनाया नहीं, वो चौकीदार भी बुवे बैठाया नहीं, पढ़ो ला इलाहा इल्लल्लाह ते खाली हाथ आवे झोली भर दे मां, तेनू माल औलाद ते सर दे मां, तेरी मुश्किल नु कर हल दे मां, पढ़ो ला इलाहा इल्लल्लाह। ओ बंदिया रब दियां नेमतां तू कदी गौर ही नहीं कीता, कुदरते बल्लो एक अख हो जावे कानी, कुदरते बल्लो एक अख हो जावे कानी, कठी हो के आ जावे पीरां दी दानी, ए दुनिया दे पीरां दा लग जावे मेला, गुरु घर दरदा आ जाए गुरु चेला, कोई बना नहीं हो सकता तेरी अख दा गडेला, जाली डेला अगर कोई बना भी लवेगा फिर भी ओंदे लौण दे ओ पैसे लवेगा, तेनू फिर भी ओंदे चो नजर ना पवेगा, शुक्र करे उस रब दा जिन्हें तेनू सब कुछ फ्री अताया, तू बंदे हो के फिर भी ओंदा मुल ना पाया। मेरे भाई रब दे दर ते आ जा, शैतान दे कदमां दी पैरवी ना करे, या अय्युहल्लज़ीना आमनू उदखुलू फिस्सिल्मि काफ़ा वला तत्तबिऊ खुतुवाति शैतान, शैतान दे आखे नहीं लगना, इन्नहु लकुम अदुव्वुम मुबीन, ओ तुहाडा वाज़िया ते खुला दुश्मन है। अल्लाह अकबर अल्लाह। अब देखो ना अल्लाह दा नबी है हजरत याकूब अलैहिस्सलाम इस तरह बैठे हुए ने, और बेटा बैठा है और पुत्र बैठा है यूसुफ, हजरत यूसुफ अलैहिस्सलाम अपने अब्बा जी नु कहंदे ने, अब्बा जी मैं रात ख्वाब देखया, इन्नी राई तो अहद आशरा कौकब वशम्स वल कमर राई तो बिसाजिनीन। अल्लाह जी मैं अब्बा जी मैं ख्वाब देखया, ख्वाब दे अंदर 11 सितारे ने, ख्वाब दे अंदर एक सूरज है, ख्वाब दे अंदर एक चांद ने, ये सारे मैनू सजदा पिया करदे ने। अब्बा जी समझ गए अल्लाह पाक फजीलता देना चाहते ने, अल्लाह पाक अजमत ते शान अता करना चाहते ने, अल्लाह पाक नबूवत अता करना चाहते ने। समझ गए ते अब्बा जी कहने लगे पुत्र अल्लाह पाक तेनू शान ते अजमत अता करनगे, वक्त आएगा ते मिल जाएगी, लेकिन पुत्र एक गल दा ख्याल रखी, ए ख्वाब अपने भाइयों नू ना दसी। अब्बा जी भाइयों नू ख्वाब क्यों नहीं दसना? अब्बा जी की वजह है, खुशी गमी ते अपने नाल ही शेयर कीती जांदी है, दुख सुख दे अंदर ते अपने काम होंदे ने, वो वीर वीरां दे दर्दी होंदे ते वीर वीरां दियां बावां बाप सिरां दे ताज मुकम्बंद मुहम्मद ते मामा ठंडियां छावां। अब्बा जी खुशी ते गमी दे मौके दे अंदर अपने नु ते शरीक कीता जांदा है। अब्बा जी खुशी दे मौके दे अंदर या गम दा मौका होए अपने नु ते दसिया जांदा है। अब्बा जी अपने नु ते दसिया जांदा है, खुशी ते गमी दे अंदर ते अपने शरीक होंदे ने, भाइयां नु भला क्यों नहीं दसना? हजरत नबी
یعقوب علیہ السلام کہنے لگے پتر تینوں نہیں پتا ان الشیطان للانسان عدو مبین، شیطان انسان دا بڑا بڑا دشمن ہے، شیطان انسان دا بڑا بڑا دشمن ہے۔ اگر شیطان نے بھائیاں دے دل اندر حسد پیدا کر دیتا وہ تینوں نقصان پہنچا سکتے ہیں۔ اگر بھائیاں دے دل اندر شیطان نے حسد پیدا کر دیتا وہ تینوں تکلیف پہنچا سکتے ہیں۔ جدو خبراں پتہ لگ گئی بھائیاں نو پھر شیطان نے اپنی چالاں تے کھیلاں چلیاں، پھر بھائیاں نے اپنے بھائی نو تماشے بھی مارے۔ جدو شیطان نے اپنی چال چلی پھر بھائیاں نے اپنے بھائی نو پتھر بھی مارے۔ جدو شیطان نے اپنی چال چلی پھر بھائیوں نے اپنے بھائی نو سوٹیاں بھی ماریاں۔ جدو شیطان نے اپنی چال چلی پھر بھائیوں نے اپنے بھائی نو چھوڑ بھی گیا۔ جدو شیطان نے اپنی چال چلی پھر بھائیوں نے اپنی بھائی نو کھوے اندر بھی پھینک دیتا۔ جدو شیطان نے اپنی چال چلی پھر بھائیوں نے اپنے بھائی نو چند ٹکیاں دی خاطر غلام بنا کے فروخت بھی کر دیتا۔ ان الشیطان لکم عدو مبین، شیطان تہاڈا دشمن، شیطان تہاڈا دشمن، شیطان تہاڈا دشمن۔ انہیں دشمنی کیتی تے ساڈے باپ آدم نو بھی نہ چھوڑیا، انہیں دشمنی کیتی تے نبیاں نو بھی نہ چھوڑیا، نبیاں دے پتراں نو بھی نہ چھوڑیا۔ شیطان تیرا تے میرا دشمن ہے۔ اللہ اکبر، اللہ شیطان تو بچ جاؤنا۔ شیطان تے چاہندا ہے اے آپس اندر لڑائیاں پہ جائے، شیطان تے چاہندا ہے آپس اندر جھگڑے ہو جان، شیطان تے چاہندا ہے آپس اندر قتل و غارت ہو جائے، شیطان تے چاہندا ہے آپس اندر ایک دوسرے واسطے دروازے بند ہو جان، شیطان تے چاہندا ہے آپس اندر سلام دعا بند ہو جائے، شیطان تے چاہندا ہے آپس اندر تعلق بند ہو جائے، شیطان تے چاہندا ہے اے آپس اندر لڑی جان، آپس اندر حسد پیدا ہو جائے، انہاں دے اندر حسد پیدا ہو جائے، انہاں اندر کینہ پیدا ہو جائے، انہاں اندر عداوت تے بغض پیدا ہو جائے، اے آپس اندر ہی لڑی جان۔ نکی نکی گل تو قتل و غارت کرتے ہیں، نکی نکی گل تو سلام دعا لینا بند کرتے ہیں۔ تو فلاں دے گھر کیوں جانا ہے، میں تیرے نال نہیں بولتا۔ تو فلاں دے گھر کیوں گیا ہے، میں تینوں سلام نہیں لینا۔ تو فلاں دے گھر کیوں گیا ہے، میرا تیرے نال کوئی تعلق نہیں۔ تو فلاں کو جا کے دینا ہے، لہذا میرے کو نہ آیا کر، تیری فلاں نہیں آ رہی ہے لہذا تو میرا دشمن ہے۔ تو فلاں دے کو چلا جانا ہے لہذا تیرا میرے گھر تے کوئی جگہ نہیں ہے۔ اللہ اکبر، اللہ نکی نکی گل تو چھوٹی چھوٹی گل تو شیطان اپنی چال تے دشمنی ایسی چلتا ہے، شیطان اپنی چال ایسی چلتا ہے کہ آپس اندر حسد تے تکبر تے اناد تے غرور کو پیدا کر دیتا ہے۔ شیطان انسان دا دشمن ہے، انسان دا دشمن ہے، اے آنکھیں نہ لگنا، اے پیچھے نہ لگنا۔ شیطان دا سب تو بڑا حرکت جڑا ہے، شیطان بندے اندر غصہ پیدا کر دیتا ہے۔ جب بندے دے اندر غصہ آ جاتا ہے پھر بندے نو پتہ ہی نہیں لگتا اے بندہ کی کہی جاندا ہے۔ جب غصہ آ جاتا ہے پھر بندے نو پتہ ہی نہیں لگتا ہے کی کری جاندا ہے۔ جب غصہ آ جاتا ہے پھر بندے نو پتہ ہی نہیں لگتا کہڑے رستے تے چلی جاتا ہے۔ کاؤنا عدالتاں دے اندر، کاؤنا جیلاں دے اندر جا کے دیکھو، ایک وقت دا غصہ، ایک لمحے دا غصہ تے قتل کر بیٹھا، پوری زندگی برباد ہو گئی۔ ایک لمحے دا غصہ تے لڑائیاں کر کے ایک دوجے بھائی نو قتل کر بیٹھا، ایک لمحے دا غصہ باپ اپنے پتر نو قتل کر بیٹھا۔ چند دناں دی خبر ہے اے باپ نے اپنے تین پتراں نو قتل کر دیتا، اپنی بیوی دی بھی اپنی گردن چھری دے نال کٹ دیتی۔ ایک لمحے دا غصہ، ایک لمحے دا غصہ تے ساری زندگی برباد ہو جاندی ہے۔ اے شیطان دا بڑا بڑا ہتھیار ہے۔ نبی علیہ السلام تشریف فرما، ایک آنے والا صحابی آیا، آ کے کہنے لگا سونے محبوبہ مینوں کوئی نصیحت ہی کر دیو، کوئی چنگی گل ہی دس دیو۔ نبی علیہ السلام نے فرمایا اے میرے صحابی اگر چنگی گل پوچھنا چاہنے تے اے ہے لا تغضب، غصہ نہ کری۔ اے میرے صحابی اگر کوئی اچھی گل پوچھنا چاہنا ہے تے یاد رکھی لا تغضب، غصہ نہیں کرنا۔ سونے محبوبہ غصہ نہیں ہوئے گا۔ اس تو علاوہ کوئی بات، اس تو علاوہ کوئی گل، اس تو علاوہ کوئی نصیحت، نبی پاک نے فرمایا لا تغضب، غصہ نہیں کرنا۔ سونے ٹھیک ہے اج تو بعد غصہ ختم، اج تو بعد کوئی غصہ نہیں ہوئے گا، سونے اج تو بعد غصہ بند ہو گیا، سونے اس تو علاوہ کوئی بات، نبی پاک نے فرمایا لا تغضب، غصہ نہیں کرنا۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ تانوں پتہ ہے پہلوان کون ہے؟ پہلوان کون ہے؟ سونے ایک پہلوان وہ ہے جڑا میدان اندر اترے دوجے پہلوان دا لک لا دے۔ نبی پاک نے فرمایا پہلوان وہ نہیں ہے، پہلوان وہ ہے جس بندے نو غصہ آوے تے غصے دے وقت وہ اپنے آپ کو اپنے قابو دے اندر رکھے۔ غصہ ہے شیطان دا بڑا بڑا ہتھیار جے، شیطان دا بڑا بڑا ہتھیار جے تے شیطان بندیاں نو نہیں چاہتا بھی یہ بندے جنت اندر جان۔
اللہ پاک نے قرآن اندر کیا ہے نا، شیطان انسان کا دشمن ہے. ان الشیطان للانسان عدو مبین، شیطان انسان کا دشمن ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، صحیح بخاری شریف کی حدیث ہے، آقا علیہ السلام نے فرمایا شیطان بندے دے جسم اندر انج گردش کردا ہے جویں خون گردش کردا ہے، اے خون دی طرح بندے دے جسم اندر دوڑدا ہے. اور جڑا شیطان ہے نا، ایک کدی بندے نمازی بندے نو یہ نہیں کہے گا بھی نماز نہ پڑھ، روزے رکھنے والے نو یہ نہیں کہے گا بھی روزہ نہ رکھ، عبادت کرنے والے نو یہ نہ کہے، کدی نہیں کہے گا عبادت نہ کر. شیطان کدی نہیں کہے گا، بلکہ کہے گا چٹ ٹھہر کے کر لئی، نماز پڑھنی ہے چٹ ٹھہر کے پڑھ لئی، جڑے کام لگے کام نو مکالا پھر نماز پڑھ لئی. اے ٹھہر کے کراندا ایک وقت آتا ہے بندہ نماز چھاڑی دیتا ہے، اے ٹھہر کے کرتا ایک وقت آتا ہے بندہ عبادت ہی چھوڑ دیتا ہے. شیطان چاہتا ہے بندے اندر سستی تے کاہلی پیدا ہو جائے، تو بندہ سستے کاہل ہو جائے گا، عبادت خود بخود ہی چھڑ دے گا. اور شیطان کدی نہیں کہندا بندیاں فلاں گناہ کر لے، بندیاں زنا کر لے، چوری کر لے، نہیں، بلکہ بندے واسطے ایسی سوئچ ایسا ہے، بندے واسطے انداز ایسے راستے مہیا کر دیندے ہیں کہ بندہ خود بخود ہی گناہ کر لے. ان الشیطان للانسان عدو مبین، شیطان انسان کا دشمن ہے، شیطان انسان کا دشمن ہے. حافظ ابن کثیر رحمہ اللہ اپنی کتاب تفسیر ابن کثیر کے اندر ایک اللہ والے بنی اسرائیل دے بندے دا واقعہ نقل کرتے ہیں. ایک کہتے ہیں بندہ بڑا ہی اللہ والا، دن رات اللہ دی عبادت اندر مشغول ہے، رات مصلی اندر گزرتی تے دن روزے اندر گزرتا، زبان ذکر تو ہر وقت رہا کرتی، اللہ اکبر، اللہ بڑا ہی عبادت کر دے، اپنے خیمے دے اندر، اپنی اس مسجد دے اندر، اپنے اس عبادت دے خانے دے اندر، عبادت خانے دے اندر رہنے والا، اے تو باہر نہیں آتا، اوتھے عبادت کر دے. شیطان نے بڑے طریقے لگائے، شیطان نے بڑیاں چالاں چلیا، لیکن بندہ اوتے قابو اندر نہیں آیا. ایک دن شیطان نے عہد کر لیا جو مرضی ہو جائے اس بندے نو میں جنت نہیں جان دینا، اینو غلط راستے پا کے چھڑنا ہے. اے شیطان نے ایک اللہ والے دی شکل اختیار کی تھی، ایک اللہ والے دا روپ اختیار کیتا کر کے اون دے کول آ گیا، اونوں نہیں بلایا بلکہ اون دے برابر تے کھڑے ہو کے عبادتاں شروع کر دتیاں، اون دے برابر تے کھڑے ہو کے نمازاں شروع کر دتیاں، اون دے عبادت برابر تے بیٹھ کے ذکر و اذکار شروع کر دیتا. اس اللہ والے نے جدوں دیکھیا اے بندہ تے میرے نالوں بھی زیادہ لے کے میں آرام کرن واسطے سو جانا، اے جاگ کے عبادت کرتا رہندا ہے، میں قیام کر کے تھک جانا ہے پھر بھی کھڑا ہوندا ہے، اے میرے نالوں بھی زیادہ لے کے اے اون دے قریب ہونا شروع کر دیتا، انہوں نے گل بات شروع کر دیتی، انہوں کو دعاواں پوچھنیاں شروع کر دیتیاں، انہوں کو طریقے پوچھنے شروع کر دیتے. شیطان بھی انہوں نال مل کے عبادتاں شروع ہو گئیاں، آخر انہاں دے آپس اندر پیار تے محبت پیدا ہو گیا، آپس اندر تعلق پیدا ہو گیا. یہ دوویں رل کے رات قیام کرتے ہیں، دوویں رل کے روزہ رکھتے ہیں، دوویں رل کے عبادتاں تے ذکر و اذکار کرتے ہیں. وقت گزرتا ایک دن شیطان کہنے لگا یار میں جانا ہے سفر تے جانا ہے، لہذا اس تو بعد پتہ نہیں ملاقات ہوئے کہ نہ ہوئے، لہذا اپنا سفر اتنے تک سی. یہ جڑا بندہ سے کہنے لگا یار تیرے نال پیار پی گیا، تیرے تو بغیر دل نہیں لگنا، چلو کوئی گل نہیں. یہ کہنے لگا شیطان کہنے لگا تینوں جانے ایک تحفہ دینا. تحفہ کی دینا ہے؟ تینوں میں ایک ایسا منتر سکھا دینا، ایک ایسا دم سکھا دینا جدو تو پڑھے گا نا، جس بندے نو بھی کوئی جنہ دا سایہ ہوئے گا، کوئی ایسا سایہ ہوئے گا جنہ یا جادو دا، جدو تو منتر پڑھے گا نا وہ ختم ہو جائے گا. انہیں کہا چھاڑ یار میں نو کی کرنا، میں کہا باہر نکلنا ہے، لوگاں نہ ملنا، میں اتنے سکون عبادت کردا. تے شیطان کہنے لگا تو نہیں چاہتا، تو یہ گل نہیں چاہتا بھئی لوگاں واسطے بھلائی ہو جائے، لوگاں کو فائدہ ملے، تو یہ نہیں چاہتا. انہیں کہا میں تے چاہنا، انہیں کہا پھر سیکھ لوگاں تے اگر کوئی تیرے کو مریض آئے نا تے اونا تے دم کری ختم ہو جائے گا. انہیں دم سیکھ لیا، اللہ اکبر، اللہ انہیں دم سیکھ لیا. تے دم سیکھ کے اے اپنے معبد خانے دے اندر جدوں شیطان نکلیا، اے جا کے ایک بچے نو چمڑ گیا، انہاں نے دم کروایا. آخر دستے رہے شیطان ہی آپ بھی ایک بابے دی شکل اختیار کر کے اودے کول پہنچیا، کہنے لگا جے دم کروانا ہے فلاں جگہ تے معبد خانے دے اندر ایک اللہ والا رہندا
ہے، انہاں دم بڑا کمال ہے، انہاں دم بڑا چلدا ہے۔ اے لے کے بچے نو اس کو آ گئے، انہیں منتر پڑھیا تے شیطان نے خود ہی دی جان چھوڑ دیتی۔ اگر مائیاں دیاں خبراں بڑیاں ہوندیاں نے، خبر علاقے اندر پھیل گئی، خبر علاقے اندر پھیل گئی، انہاں دم بڑا چلدا ہے، لوگاں دا آنا شروع ہو گیا۔ جنوں کسے نو جن دا سایہ ہوندا، جنوں کسے نو تعویذ تے دھاگے تے جادو دا اثر ہوندا ہے، اے اودے کول آندے، او منتر پڑھدا، شیطان اونوں چھوڑ دیندا۔ اے شیطان خود ہی پہلے اثر کردا پھر خود ہی چھوڑ دیندا۔ اگر کردے اس بندے دا بڑا ہی نام بڑھ گیا، اس بندے دے بڑے تعویذ تے دھاگے چلن لگ گئے۔ آخر وقت آیا اے شہر دے اندر جڑی سب تو امیر عورت ہے، سب تو امیر خوبصورت عورت ہے، اونوں جا کے چمڑ گیا۔ وہ بڑی امیر ہے، انہوں نے بڑے بابے تے بڑے بلائے، دم کروایا، لیکن شیطان جان نہیں چھڑ رہا، شیطان جان نہیں چھڑ رہا۔ آخر میں نے خود ہی ایک بابے کی شکل اختیار کی تھی، ایک کر کے آ گیا۔ نبی علیہ السلام نے فرمایا شیطان میرے تو علاوہ ہر ایک کی شکل اختیار کر سکتا ہے، اگر خواب کے اندر تو میرا دیدار ہو جائے سمجھ لو میں ہی ہوں، شیطان میری شکل نہیں اختیار کرتا۔ اللہ اکبر، اس تو علاوہ بڑی شکل اختیار کر لینا ہے۔ اے اللہ والے کی شکل اختیار کی، ایک بابے کی شکل اختیار کی تھی، کر کے آ گیا۔ دم دم کرتا رہا، کی نیدر کر کے کہنے لگا اے دا جڑا جن ہے نا اے میرے تو پہاڑا ہے تے فلاں جگہ معبد خانے دے اندر ایک اللہ والا رہندا ہے، اودے کو چلے جاؤ، اودے کو دم کروانا تے اودے ایک دم نہیں اثر ہو جاندا ہے۔ اگر اثر نہ ہوئے او کہے بھی میرے دم اثر نہیں کر رہا تے اونوں کہنا بھی اینو اوتھے ہی رکھ لے، تو صبح نو رات دم کری تے دم کر کے صبح واپس کر دے۔ اے لوگ نے انہوں نے اپنی بیٹی نو، انہوں نے اپنی بہن نو لیا تے اودے کول پہنچ گئے، اس بندے کول چلے گئے، انہیں دم پڑیا لیکن شیطان نے جان نہ چھڑی، انہیں دوسری باری پڑیا، تیسری باری پڑیا، شیطان نے جان نہ چھوڑی۔ یہ کہنے لگا اے میرے بس چھپا رہے، اے میرے دم چھپا رہے، اے دا اثر میرے تے میرا دم دا اثر کوئی نہیں ہو رہا، اینو کسی اور کو لے جاؤ نا، اینو لاہور لے جاؤ نا۔ اللہ اکبر، اللہ کہنے لگے بھئی نہیں نہیں اسی تواڈے کوئی علاج کروانا ہے، سانو خبر ملی ہے، تسی ایدا کرو نا اینو ایتھے رکھ لو، جدوں ٹھیک ہو جائے گی اسی لے جاواں گے۔ انہیں جڑا حجرہ معبد خانے دے اندر اس عورت نوں انہوں نے دھکے دے نال ٹھہرا دیتا ہے، دھکے دے نال اس عورت نوں اوتھے چھوڑ دیتا ہے۔ اے وقت گزریا، رات ہو گئی، ادھر جڑا شیطان ہے اے دوبارہ اس بزرگ دی شکل اختیار کر کے آ گیا، آ کے اس اللہ والے نوں کہنے لگا، اس بندے نوں کہنے لگا کی بنے تیرے کو ایک عورت دے اندر چینی نہ نکل سکے، اس طرح کرنا اودے کول چلا جا، اودے جسم تے ہاتھ پھیری، اودے اثر سارے ختم ہو جان گے، اودے تے جا کے ہاتھ پھیری نال دم پڑی اثر ختم ہو جان گے۔ اے بندہ اے چلدا چلدا حجرے دے اندر داخل ہویا، حجرے دے اندر داخل ہویا، ادھروں ہوا دا جھونکا آیا تے اس لڑکی دے جسم تو کپڑا اٹھیا، انہیں جدوں عورت دا جسم دیکھیا پہلی مرتبہ دیکھیا تے زنا کر دیتا، اے غلطی تے گناہ کر بیٹھا۔ جدوں بندے کو غلطی تے گناہ ہو جائے نا پھر رب دے در تے آنا چاہیے، جدوں بندے کو غلطی تے گناہ ہو جائے نا پھر رب دے در تے آ کے توبہ تے معافی منگنی چاہیے، اللہ غلطیاں نوں معاف کر دیندے نے۔ لیکن جدوں اس کو غلطی ہو گئی ہے بڑا ہی پریشان ہو گیا، ادھر شیطان جڑا بزرگ دی شکل اختیار کر کے کرا، اے کہنے لگا تو تے بڑا بڑا گناہ کر لیا، تینوں انہوں نے نہیں چھوڑنا، تینوں رب نے بھی معاف نہیں کرنا۔ اللہ اکبر، اللہ تیرے معافی واسطے کوئی راستہ نہیں۔ اللہ کہتے ہیں لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت نہ امید نہ کھویا جے۔ شیطان نہ امیدی دلاندا ہے، شیطان بھی اسی پیدا کرتا ہے، لیکن اللہ دی رحمت نہ امید نہیں جوڑا۔ اے کہنے لگا تیرے واسطے تے بخشش ہی کوئی نہیں، تیرے واسطے تے راستہ ہی کوئی نہیں، ہن کوئی راستہ نہیں ہے، ہن تے انہوں نے بھی تینوں کوئی نہیں چھوڑنا۔ یہ بڑا پریشان ہو گیا، کہتا دس تے صحیح میں کرا کی؟ یہ کہنے لگا ایکو ہی حل ہے، اس کڑی دا قتل ہی کر دے، ایکو حل ہے، دا قتل کر دے۔ قتل کر کے نا انہوں نے کوئی بہانا لا دے، انہیں قتل کیتا، قتل کر کے اپنے معبد خانے دے اندر دفن کر دیتا۔ ایک دو دن گزرے ہو آئے، انہوں نے کہا ساڑی کڑی کتھے؟ انہیں کوئی کہانی سنا دیتی، انہیں گلبہ سنا دیتی۔ ادھر شیطان آیا، آ کے کہنے لگا فلاں جگہ دفنے کر دو، وہ تو کھودیا گیا، ان کی لاش نکل آئی، جدو لاش نکلی انہوں نے پکڑ لیا، انہوں نے پکڑ لیا تے کہنے لگے ہن قتل دا بدلہ قتل ہے، تیرا قتل کیتا جائے گا۔ یہ بندہ بڑا ہی پریشان ہو گیا، قتل تو ڈردیاں تے قتل کیتا سی، اپنی موت تو ڈردیاں تے قتل کیتا سی۔ اللہ اکبر، اللہ اے شیطان کہنے لگا ایک طریقہ غیب ہے، میں تیری جان چھڑا سکدا وا، ایک طریقہ غیب ہے میں تینوں بچا سکدا وا، ایک راستہ ہے میں تیری جان چھڑا سکدا وا۔ اگر کی راستہ ہے؟ کہنے لگا تو مینوں سجدہ کر لے، تو مینوں سجدہ کر لے۔ کہنے لگا انہوں نے مینوں بنیا، میں سجدہ کس طرح کرا؟
کہنے لگا اپنی اکھا دے نال ہی جے کہو پیدا کر کے مینوں سجدہ کر میں تینوں بچا لواں. شیطان نے رب دی عزت دی قسم کھا کے کہا سی اللہ تو مینوں گمراہ کرن دی نعوذ باللہ گمراہ کرن دی کوشش کیتی ہے میں انساناں نوں در در تے جھکا دیواں گا اللہ انہاں نوں در در تے جھکاواں گا. شیطان اپنی قسم کھا کے اندے تے پکا رہا اللہ نے بھی اپنی وعدے تے قائم نے اور انساناں نوں دس دے نے تہاڈا دشمن تے شیطان ہے اے شیطان تہاڈا دشمن ہے. دشمن بندے واسطے کدی بہتر نہیں سوچدا دشمن دی گل نہیں مننی دی او دشمن دے آکھے نہیں لگی دا دشمن دی گلاں نہیں آئی دا لیکن اسی اونوں یار بنائی بیٹھے ہاں اسی شیطان نو اپنا یار بنائی بیٹھے ہیں. اللہ اکبر. یہ کہنے لگا مینوں سجدہ کر دے انہیں اکھاں دے نال انہوں سجدہ کر دیتا. جدوں سجدہ کیتا شیطان کہنے لگا میں تیرے تو بری ہوں میرا اندے وچ کوئی گناہ نہیں ہے تو زنا بھی کر چکے ہیں تو قتل بھی کر چکے ہیں تو شرک بھی کر چکے ہیں ہن تو جنت وچ کدی نہیں جا سکتا میں تے اپنے پلان اندر کامیاب ہو گیا. شیطان انسان دا دشمن ہے. نبی علیہ السلام نے فرمایا صحیح البخاری شریف کی حدیث ہے آقا علیہ السلام نے فرمایا جدو بچہ پیدا ہوتا ہے نا یہ شیطان آ کے انہوں ماردا ہے اندر جسم تے چونڈیاں وڑدا ہے جس وجہ تو بچہ روندا ہے. یہ شیطان ساڈے بچیاں دے نال ہی دشمنی شروع کر دیندا ہے اور ساری زندگی گناہاں دے پاسے لگاندا ہے دو نمبریاں دے پاسے لگاندا ہے. اور نبی علیہ السلام نے فرمایا جدو بندہ مرن لگدا ہے نا اس بندے نو اتنی پیاس لگتی ہے اگر 7 سمندراں دا پانی دے حلق اندر اتار دتا جائے دی پیاس ٹھنڈی نہیں ہو سکتی تے اس وقت بندہ پانی پانی کرتا ہوندا ہے جدوں دی روح قبض ہو رہی ہوندی ہے تے شیطان پانی لے کے آ جاندا ہے میری اکھاں دے سامنے آ کے کہندا ہے پانی ملے گا لیکن ایک میری شرط ہے تو مینوں پہلے سجدہ کر تینوں پانی مل جائے گا مینوں سجدہ کر. شیطان انسان دا دشمن ہے شیطان انسان دا دشمن ہے. نبی علیہ السلام نے فرمایا قیامت کا دن ہوئے گا لوگ کہیں گے اللہ شیطان نے سانو گناہ کروائے نے اللہ شیطان نے سانو پٹھے پاسے لائے اللہ شیطان سانو غلط راواں تے لاوندا رہیا ہے اللہ شیطان نے سانو سود دسیا ہے انہیں سانو جوا دسیا ہے انہیں بے ایمانی دو نمبری سکھائی ہے. شیطان کہے گا اللہ جی میں انہاں نو کچھ نہیں سکھایا میں انہاں نو کسے قدر خدا تے نہیں لایا میں تے انہاں نو تھوڑا جہا مزہ کروایا انہاں نو ہلکا جہا مزہ کروایا تے پکی ہو گئے میں ہلکا جہا رستہ دسیا ہے تو تے 40 پہ شیطان اس دن بڑی ہو اپنے آپ کو کروا لے گا. انساناں کولوں رب کو تے شیطان نہیں بڑی ہوئے گا. اللہ کہن گے شیطان نو تے جڑی سزا ملنی ہے وہ تے ملنی ہے لیکن انسان تینوں سی دسیا سی شیطان تیرا دشمن ہے دشمن دیاں گلاں چ نہیں آئی دا تو دیاں گلاں چ پھر آیا ہے اودے آ کے پھر لگ گئے لہذا تیرے واسطے بھی جہنم ہے تیرے واسطے بھی جہنم ہے. میرے بھائیو شیطان انسان دا دشمن ہے. اج شام میں شیطان نے پھر کھل جانا ہے شیطان نے پھر کھل جانا ہے پھر ساڈیاں وہی معاملات بن جانے نے پھر ساڈا پھر وہی انداز بن جانا ہے. رمضان دے مہینے تے رونق لگی ہے ماشاءاللہ آخر تک جمعے تے بندے نے پھر رمضان چلا جائے گا تے 2 صفحے جمعے تے ہون گے رمضان چلا جائے گا پھر فجر کی نماز 2-4 نمازی ہون گے رمضان چلا جائے گا پھر مسجد خالی ہو جائے گی قرآن مجید پھر 11 مہینے واسطے غلاف اندر پا کے اتلی جگہ تے ٹکا دیتا جائے گا. جدو رمضان چلا جائے گا پھر ساڑیاں تسمیاں پھر گھراں دے اندر رکھیاں جان گیاں ساڈے سرا تو ٹوپیاں اتر جان گیاں جدو رمضان چلا جائے گا. رمضان جدو چلا جائے گا ساڈے وہی گڑبڑیاں وہی فراد وہی ٹھگیاں وہی بے ایمانیاں چلنیاں شروع ہو جان گیاں وہی ناپتول اندر کمی کیتی جاواں گے وہی ملاوٹ کری جاواں گے. کئی ایسے بدبخت نے جنہاں نے رمضان کے اندر یہ کام نہیں چھڑیا رمضان کے اندر بھی انہاں چیزاں نہیں چھوڑیا. رمضان چلا جائے پھر ساڑی وہی روٹین آ جائے تو دسو رمضان نے ساڑے تے اثر کی ہے اس رمضان دے آندا سانو فائدہ کی ہویا ہے. نبی علیہ السلام نے فرمایا بدبخت بندہ لعنت ہوئے اس بندے تے جنہیں رمضان نو پایا ہے اور رمضان دے اندر اپنے آپ کو سیٹ ہی نہ کر سکے اپنے گناہاں دی معافی نہ مانگ سکے اپنے رب نو راضی کر کے اپنے واسطے جنت لے ہی نہ سکیا. لعنت ہوئے ایسے بندے. میرے بھائیو رمضان جا رہے ہیں چند گھڑیاں باقی نے رمضان چلا جائے گا اگلے سال کا کی فائدہ ہے پتہ نہیں رمضان تے اگلے سال بھی ہونا ہے تیرا میرا کی فائدہ ہے پتہ نہیں تو نکلنا بھی نصیب ہوئے کہ نہ ہوئے. لہذا جڑیاں چند گھڑیاں نے انہاں نو غنیمت جان لو. نبی علیہ السلام نے فرمایا جمعے والے دن ایک ایسی گھڑی ہوتی ہے جس وقت بندہ جیڑی بھی دعا کرتا ہے اللہ نو راضی نہیں کرتا. نبی علیہ السلام نے فرمایا افطاری تو پہلے بندہ جیڑی بھی دعا کرتا ہے جائز دعا اللہ نو راضی نہیں کرتا. یہ وقت ہے رب کو اپنی جنت لے لو جنت ٹکٹ رب کو منگوا لو اللہ نو راضی کر لو اور
ਇੱਕ ਹੋਰ ਕੰਮ ਕਰੋ, ਇਹ ਰਮਜ਼ਾਨ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, ਇਹ ਮਹਿਮਾਨ ਨੂੰ ਜਾਂਦਿਆਂ ਕੋਈ ਤੋਹਫਾ ਦੇਣਾ ਚਾਹੀਦਾ। ਸਾਡੇ ਰਿਵਾਜ ਹੈ ਜਦੋਂ ਅਸੀਂ ਕਿਸੇ ਨਾਲ ਪਰਾਉਣੇ ਜਾਈਏ ਨਾ, ਉਹ ਵਾਪਸ ਤੇ ਲੱਗਾ ਸਾਨੂੰ ਟੋੜਾ ਦਿੰਦੇ ਨੇ, ਪਤਾ ਨਹੀਂ ਤੁਹਾਡੇ ਹੈ ਕਿ ਨਹੀਂ, ਉਹ ਟੋੜਾ ਦਿੰਦੇ ਨੇ। ਅਸੀਂ ਵੀ ਪਰਾਉਣੇ ਨੂੰ ਟੋੜਾ ਦੇਣਾ ਹੈ, ਤੇ ਉਹ ਟੋੜਾ